وفادار صحابی امام رضا پاک دے خواجہ مراد خواجہ ابو سلف عزادارو جی کو مامون نے بلایا نا دربار تے امام رضا علیہ السلام نے اپنی شہادت دے سارے واقعات خواجہ ابو سلف نوں دس دتے فرمایا جڑا میں دربار وچوں واپس آواں میرے مامون دے دربار وچ آئے دو یا تین منٹ میرے باقی رہ گئے جتنا وقت دیتا گیا سمیٹ گئے امام رضا جدو دربار وچ گئے مامون نے انگورا وچ زہر ملایا سی تش تک پیش کر کے کہیں امام رضا انگور کھاؤ بڑے چنگے امام رضا بادشاہ فرمایا فل جنت احسن من ہو جنت وچ ایڈو چنگے انگور عزاداروں دو یا تین دانے معصوم قوم دے ویر نے زہریلے انگوراں دے تناول فرمائے ابیزا مکسر ساڈے کول پوچھدے نے سید و مومن مکسر جڑے ولایت دے منکر نے مکسر ہے وہ پوچھتے ہیں کہ اگر امام ابن میں غیب جانتے سن تو زہر والے انگور کیوں کھاتے دو وجوہات ہیں بہت ساری وجوہات میں دو بیان کروں گا امام رضا علیہ السلام زہریلے انگور نہ کھاندے تھے جد کی شہادت والا ورثہ نہیں سی ملنا دوسری وجہ سے سید و مومنوں امام رضا علیہ السلام نے زہریلے انگور جانتے ہیں سب انگور زہر شہادت کے واقعات پہلے تو خواجہ ابو سلف کو دس دیتے زہریلے انگور کھا کے امام رضا علیہ السلام نے دسیا رزم بے قضا یہی و تسلیم لے ہم رہے اسی آل محمد خدا دی رضا دے پابند دو یا تین انگور دے دانے ترام فرمائے کھڑے ہوئے مامون ملون کئی دانوں رہو رکھا امام رضا علیہ السلام فرمایا سان ماتے ہم مقصد پورا ہو مامون پوچھتے کتے چلے ہو امام رضا علیہ السلام فرمایا ہے سو توجہ تا نہیں ظالمہ جی تھے ٹورے ہیں آخری جملن تے جان چاہے مکہ دا امام تواڑی میری بات قبول کر ویز کا آن 203 ہجری سیدو مومن موسیٰ کالن دے پاک پتر ردان زہر بن زہر اتنا زریدہ سی امام رضا پاک دا جسم مبارک سر مبارک کو لے کے پیرا مبارک دا سبت رکھ دا ہو تین دن تک معصوم ہے قوم دا ویر بستر تے تڑپ دا لے تیسرے دن ترائی زکات 203 ہجری امام امام محمد تقی علیہ السلام مدینے تو دوست آئے امام رضا علیہ السلام تبرکات امامت سپرد کیتے وسیطہ کیتے ہیں تھوڑی دیر تو بعد معصوم قوم دا دیر دنیا چھاڑے گئے اللہ علامت اللہ ہے